اللهم اجعلنا مباركا أينما كنا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. جو اصول قرآن نے دسیا نہیں اصول کوئی ایسے اصول ورگا چن جنہ بھی بھامیں گسین گویں نہیں جے آقا دے قدمان دی دھول ورگا. اور لکھاں پت جائے ماما جہانی اندر کسے پت نہیں جایا بطول ورگا. 1 لاکھ تے کئی گزار وچوں نہیں رسول کوئی ساڑھے رسول ورگا. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص. درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زیبکار سامعین و سامعات. ماشاءاللہ میرے تو قبل بڑے جاندار شاندار خطابات ہو چکے. علماء کرام اپنے اپنے وقت دے اندر اپنے اپنے خیالات دا اظہار فرما چکے. رات دا کافی حصہ بھی چکی ہے تو صاحباب عشاء دی نماز تو لے کے ان تک تشریف فرماؤ. میری دعا ہے جن احباب نے آج اس پروگرام دا اہتمام کیتا مسجد امام خطیب مولانا قاری محمد عبداللہ توحیدی صاحب انہ دل رفقا احباب جماعت نمازی حضرات جماعتی احباب اہل گاؤں اہل علاقہ برادر محترم حافظ رانا محمد ساجد صاحب حفظہ اللہ دیگر انہ دل رفقا اور مولانا قاری محمد راشد حقانی صاحب حفظہ اللہ تعالی انہ دل رفقا تشریف لے کے آئے. اللہ تعالی سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. بیس بالکل بند کر دیتا ریپیٹنگ بالکل ختم کر دے. ویکو تھوڑی جی بس چلانی ماسٹر کھول لے تھوڑا. حضرات ماشاءاللہ بڑے بڑے جاندار شاندار خطابات ہوئے نے. میرے ذمہ جو عنوان لگایا گیا میں اپنے وقت دے اندر انشاءاللہ چند گزارشات کرن دی کوشش کراں گا. اس دنیا کائنات دے اندر بڑے بڑے مذاہب نے بڑے بڑے ادیان نے بڑیاں بڑیاں کتاباں نے
بڑیاں بڑیاں تعلیمات نے، بڑیاں بڑیاں تہذیبات نے، لیکن اس پوری کائنات کے اندروں اگر کوئی خوبصورت نفیس ترین مذہب ہے تو دین اسلام، کوئی خوبصورت مذہب ہے تو دین اسلام۔ جی میں اسلام نفیس ترین اور خوبصورت ہے، ان اسلام دیاں تعلیمات بھی خوبصورت تے اسی جننے بھی بیٹھے ہاں، کوئی وہابی ہے، کوئی دیوبندی ہے، کوئی بریلوی ہے، ساڑھے سارے اندر دین ایک کوئی ہے، وہ کی ہے؟ بولو کی ہے؟ اسلام۔ اور اسلام دی تعلیمات سارے واسطے برابر، اسلامی تعلیمات سارے واسطے برابر۔ اسلام ایک ایسا مذہب ہے کہ بچے دے پیدا ہون تو لے کے قبر تک جان تک اسلام نے ایک ایک بات دی نشان دے کر دی۔ قرآن پاک دی شکل دے اندر، نبی پاک علیہ السلام دے فرامین دی شکل دے اندر۔ چونکہ آج دا عنوان میرے ذمہ خواتین دے حوالے نہ لگایا گیا، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر 10 قسم دے لوگاں دا تذکرہ فرمایا، جنہ واسطے اللہ تعالیٰ نے مغفرت دا اور اجر عظیم دا وعدہ کیتا۔ او دے اندر اللہ تعالیٰ نے مرد اور عورتاں یکساں برابر بیان کیتا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ فرمایا بے شک مسلمان مرد، مسلمان عورتاں، مومن مرد، مومنہ عورتاں، فرما بردار مرد، فرما بردار عورتاں، سچ بولن والے مرد، سچ بولن والی عورتاں، صبر کرن والے مرد، صبر کرن والی عورتاں، صدقہ کرن والے مرد، صدقہ کرن والی عورتاں، خاشعین مرد اور خاشعات عورتاں، روزے رکھن والے مرد، روزے رکھن والی عورتاں، اپنے جسم دی حفاظت کرن والے مرد، اپنے جسم دی حفاظت کرن والی عورتاں، اللہ دا ذکر کرن والے مرد، اللہ دا ذکر کرن والی عورتاں۔ اے 10 قسم دے لوگاں دا تذکرہ کرم دے بعد اللہ فرماندے نے اے جتنے بھی مرد نے، جنیاں بھی عورتاں نے، اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما، اللہ تعالیٰ نے انہاں سارے واسطے اے مغفرت دا تے اجر عظیم دا وعدہ کیتے۔ حضرات آئیے خواتین دے حوالے نال ساڑھے معاشرے دا ایک بہت بڑا مسئلہ بے پردگی، بے حیائی، جنہیں ساڑھے معاشرے میں برباد کر کے رکھ دیتے، تباہ کر کے رکھ دیتا ہے۔ نبی پاک نے فرمایا تو جو میری طرف کرے آجی انشاءاللہ بالکل مختصر گفتگو کرنی ہے، کیونکہ وقت بڑا ہو گیا، 12 بج گئے نے تے 12 بجن دے بعد بندے دے تکے نالی 12 بج جاندے نے، زیادہ تو انہیں امتحان چلی پانا، بس چند باتاں جلدی جلدی بیان کر کے اجازت چاہاں گا۔ آپ نے فرمایا اِنَّ لِكُلِّ دِینٍ خُلُقًا وَخُلُقُ الْإِسْلَامِ الْحَيَاءُ، ہر ایک دین دی کوئی نہ کوئی اخلاقی اہم صفت ہوندی ہے، اور دین اسلام دی سب تو اہم صفت حیا کیے حیا، دین اسلام دی سب تو اہم صفت کیے حیا۔ حیا ادو آندے جدو بندے دیاں نظران دے اندر جھکاؤ ہوئے، جدو بندہ شرم و حیا والا ہوئے، جدو اپنے جسم دی حفاظت کرن والا ہوئے، تے عورتاں دے والے اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم
یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تلے پیگو لگدہ تھک گئے گج وج کے درود پاک پڑھو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ایمان ودھامڑے لئی ایک نات سنا دیوان کانو جگان واسطے سنان لگا کو سبحان اللہ محبت نال ذرا کھچ کے کو سبحان اللہ۔ ایمان ودھامڑے لئی ایک نات سنا دیوان ایمان ودھامڑے لئی ایک نات سنا دیوان ساڈے پیر محمد نے گل مک دی مکا دیوان ایمان ودھامڑے لئی ایک جان میرے کوڑے شالا جانا لکھ ہوئے ایک جان میرے کوڑے شالا جانا لکھ ہوئے آقا دیاں قدماں تو عربی دیاں قدماں تو ہر جان لٹا دیوان نعرے تکبیر نعرے تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ صحیح کو آواز کھول ایمان ودھامڑے لئی ایک نات سنا دیوان ساڈے پیر محمد نے آواز کھولو ذرا کٹن ختم کرو ساڈے پیر محمد نے ساڈے پیر محمد نے گل مک دی مکا دیوان ایمان ودھامڑے اور بدتاں والی جاوینا میرے پیر دارا چھٹ کے رسماں والی جاوینا ساڈے پیر دارا چھٹ کے ایویں رلدا رل جاویں گا ایویں رلدا رل جاویں گا تینوں نیک صلاح دیوان ایمان ودھامڑے لئی اور بڑی پیار دی گل محبت نال سماعت فرمانا آقا دی محبت دی انج قائم مثال ہووے آقا دی محبت دی انج قائم مثال ہووے نعرہ لا کے آقا دا کائنات کھلا دیوان ایمان ودھام ادھے کو بولے ہو ایک باری بول کے وکھا دیو محبت اظہار کرو مائی آمینہ دا جلالے ساری دنیا چو بے مثالے آمینہ دا جلالے ساری دنیا چو بے مثالے ایک گل مقدران دی کی سناواں گل مقدران دی کی سناواں آکے گلی ماں میں واری جاواں سونا مکھڑا
سونی چالے ساری دنیا بے مثال. اگلا جملہ بڑا کمال دے انشاءاللہ پورے جلسے دندر جڑا نہیں بولیا تڑپ کے کہے گا سبحان اللہ. صدیق عمر دی کیا باتیں صدیق عمر دی کیا باتیں ملیا جنانوں سونے دا ساتھ. ستے اجوی ستے اجوی ستے اجوی آقا دے نالے ساری دنیا جو بے مثال. اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین. فرمایا نبی جی کہہ دیجئے. تو جو کرنا اللہ تعالیٰ نے ایک تے مسئلہ سمجھان لگیاں اے مسئلہ بیان کرم تو پہلا لفظ قل دا استعمال فرمائے. اللہ نے فرمایا قل لازواجک سونیاں کہہ دیجئے. قرآن پاک کے اندر تقریباً 337 مقام تے لفظ قل آئے. 5 سورتیں ایسیاں نے جنہ دا آغاز لفظ قل تو ہے. جتے بھی اللہ تعالیٰ نے لفظ قل دا استعمال کیتے اتھے مخاطب نبی پاک دی ذات پاک نو فرمائے. جتے بھی لفظ قل دا استعمال کیتے اتھے اللہ تعالیٰ نے کوئی نہ کوئی اہم مسئلہ بیان کیتے. اتھے بھی اللہ تعالیٰ نے ایک اہم مسئلہ بیان کر دیا. فرمایا توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے سونیا کہہ دیجئے کل ازواجک اپنیاں بیویاں نو و بناتک اپنیاں بیٹیاں نو و نساء المؤمنین مومنہ دیاں عورتاں نو کہہ دیو. پہلے اللہ تعالیٰ نے نبی پاک دے گھر والیاں نو مخاطب فرمایا آپ دیاں بیویاں نو مخاطب فرمایا پھر نبی پاک دیاں بیٹیاں نو فرمایا پھر مومنہ دیاں عورتاں نو مخاطب فرمایا. ہن توجہ کرنا میں اگلی گل شروع کرم تو پہلا ایک تانوں گل سمجھانا چاہنا. نبی پاک دیاں بیویاں کون نے؟ اے ساریاں مومناں دیاں ماواں نے. النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. نبی پاک مومناں نو جان تو زیادہ عزیز نے. سونے دیاں بیویاں مومناں دیاں ماواں نے. نبی پاک دیاں بیویاں ساڈیاں ماواں نے. اللہ اکبر اللہ تے او غستیاں نے جنہ تے بارے قرآن کہندا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. نبی پاک دے کرانے دی گل ہو رہی ہے. اے نبی پاک دیاں بیویاں میرے گھر دے اندر میرے پیغمبر دے گھر دے اندر رہن والیاں آپ دیاں بیٹیاں دی گل ہو رہی ہے. اے نبی پاک دیاں بیٹیاں آپ دے گھر دے اندر رہن والیاں ساڈے اندروں کو متقی ہے پرہیزگار ہے نمازی ہے حاجی ہے سخی ہے قاری ہے خطیب ہے امام ہے ڈاکٹر ہے وکیل ہے شیخ الحدیث ہے. اے دے گھر دا ماحول جڈا مرضی سونے اللہ تعالیٰ نے سارے نو حکم دیتا ہے کہ تسی گناہ دے نیڑے نہیں جانا تسی گناہ دے قریب نہیں جانا. لیکن صدقے جاواں میرے پیغمبر دا کرانا ایڈا سونے اللہ نے گناہ نو کہہ چھڑیا محمد دے ویڑے نہیں جانا میرے نبی دے ویڑے نہیں جانا. ایسے ویڑے دے اندر رہن والیاں نبی پاک دیاں بیویاں ایسے گھر دے اندر رہن والیاں نبی پاک دیاں بیٹیاں اللہ اکبر اللہ تے اللہ نے انہاں نوں مخاطب کر کے کی فرمایا یدنین علیہن من جلابیبہن. فرمایا نبی دیوں بیویوں نبی دیوں بیٹیوں جدوں غیر محرماں دا سامنا کرنا پے جے بازاراں دے اندر نکلنا پے جے وڈیاں وڈیاں چادراں لے لینیاں نے اپنے جسم نو چادراں دے اندر لپیٹ لینے اپنے جسم نو چادراں دے اندر چھپا لینے. اللہ جی کادے واسطے؟ فرمایا یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین.
توجہ کریا جے بڑی بڑی گل سمجھان لگا اللہ فرماندے نے یہ چادراں اس واسطے لینیاں نے یہ پردے اس واسطے کرنے نے حجاب اس واسطے کرنے نقاب اس واسطے کرنے جسم نے اس واسطے چھپانے تاکہ پتہ لگ جائے غیرت مند باپ دیاں غیرت مند بیٹیاں نے غیرت مند بھائی دیاں غیرت مند بہناں نے پتہ لگ جائے غیرت مند خامن دیاں غیرت مند بیویاں نے غیرت مند بیٹے دیاں غیرت مند ماما نے یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین فرمایا پہچان کے لوگ ویکھ لین یہ حیا والیاں بہناں نے حیا والیاں بیٹیاں نے پردہ اس واسطے پردے والی عورت بریاں نظراں تو بچ جاندی ہے اے بھیڑیاں دے جنگل تو بچ جاندی ہے حیادار عورت پردے دار عورت اللہ دی قسم اسلام دی نظر دے اندر بڑی عزت والی ہے بڑی شان والی ہے بڑے مقام گلاں بڑیاں کروالیاں قرآن پاک میں میں 3-4 واقعات سناواں کئی گھنٹے لگ جان گے میں نبی پاک دیاں حدیثاں شروع کر لواں بڑا وقت درکار ہے لیکن 2 حدیثاں تانوں سنانیاں نے ایک صحیح مسلم دی تے ایک صحیح بخاری دی ایک جڑی بے پردگی دی مذمت تے ایک پردے تے مقام تے انشاءاللہ باقی تقریر ادھار سے پھر کسے موقع تے کران گے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماتے ہیں نساء کاسیات عاریات ممیلات مائلات رؤوسهن کاسنمۃ البخت المائلہ لا يدخلن الجنہ ولا یجدن ریغا نبی پاک فرماتے ہیں قرب قیامت ایسی عورتیں پیدا ہو جان گیاں انہاں ایسے ایسے لباس پہنے ہونگے لباس پہنن دے باوجود برخنا نظر آن گیاں جتوں گزرن گیاں لوگاں نو اپنی طرف مائل کر دیاں جان گیاں لوگاں دی طرف مائل ہوندیاں جان گیاں انہاں سراں تے جوڑے کیتے ہونگے جویں اون دی کوخان ہوندی ہے آپ فرماندے نے ایسی بے پردہ ایسی بے گجاب ایسی بے نقاب عورت النبی پاک نے فرمایا لا يدخلن الجنہ ایسی عورت جنت میں نہیں جائے گی جنت میں جانا تے دور دی گلے ولا یجدن ریغا کا جنت دی خوشبو بھی نہیں پا سکے گی بے پردہ عورت جنت وچ جانا تے دور دی گل جنت دی خوشبو بھی آلہ نبی پاک نے فرمایا 3 مختلف حدیثاں نے ایک حدیث کے اندر آندہ ہے کہ نبی پاک نے فرمایا 40 سال دی مسافتوں اے جنت دی خوشبو آنی شروع ہو جائے گی ایک حدیث دے اندر 70 سال دا ذکر ہے ایک حدیث دے اندر 100 سال دا ذکر ہے اے دے تو مراد مفسرین محدثین لکھ دینے جتنا بندے دا ایمان مضبوط ہوئے گا اتنی جلدی بندے نو جنت دی خوشبو آنی شروع ہو جائے گی لیکن جڑی بے پردہ عورت ہے وہ جنت دی خوشبو بھی پا سکتی اور میں تو آڈے کو سوال کرنا چاہنا جنہیں بھائی آکے بیٹھے ہو ساڑی بیٹی ہو جائے جوان تے ساڑے گھر دے اندر اکو ایک مجھ ہوئے تے اسی انہوں ویچ دینے یا تاکہ تی دا جہیز بن جائے تاکہ تی اپنے گھر دے اندر جا کے سکھی روے ساڑی تینوں کو تانا نہ دے وے ساڑی تینوں کو دکھ نہ دے وے کوئی ماں باپ بھی اپنیاں بیٹیاں دے دکھ برداشت کر دے اے آپ تانگو لیندے نے لیکن تیانو تانگو ہن دے میں اللہ دی قسمیں انج دے بھی ماں باپ دیکھے نے جنہ ساری زندگی فریج دا ٹھنڈا پانی نہیں پیتا لیکن تیانو مجبوراً فریجاں لے کے دیتیاں نے میں انج دے بھی ماں باپ دیکھے نے اور جنہ ساری زندگی کرسیاں تے بے کے نہیں ویکھیا تیاں واسطے صوفے خریدے نے میں انج دے بھی ماں باپ دیکھے نے جنہ ساری زندگی ٹوٹیاں منجیاں نال گزارا کر لیے لیکن تیاں واسطے مہنگے مہنگے بیڈ بڑھائے نے لیکن حضرات ایک کادے واسطے تاکہ ساڑی تی اپنے سسرال جائے تے انہوں کوئی دکھ نہ دے وے انہوں کو تکلیف نہ دے تے او کوئی بیٹی اگر دنیا تو جائے تے جہنم دا بالن بن جائے کیا یہ بیٹی نال محبت ہے کیا یہ بیٹی نال پیار ہے کیا بیٹی نال جناب بیٹی نال محبت بالکل محبت نہیں پیار نہیں محبت بیٹی نال اے وے کہ دیتے جے دا ٹرک دے کے بھیج دیو نا
اور جتے مجھاں گاواں نال دے کے بھیج دیو جتے جناب 10-15 لاکھ روپیے دا جہیز بنا دیندے ہو اوتھے بیٹی نو احیا دیاں چادراں وی دے کے بھیجیا کرو اے نبی پاک دی تعلیم پردہ بھی سمجھا کے جایا کرو اللہ اکبر اللہ میں نو بخاری دی حدیث یاد آ گئی چلو میں لگ دے تھے سنا دیواں تاکہ تانوں پردے دی غیرت معلوم ہو جائے نبی پاک علیہ السلام دی ساڑی محترمہ سجیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے میرا جدو نکاح سیدنا حضرت زبیر رضی اللہ تعالی عنہ کو دن ہویا حضرت زبیر دے کوڑے زیادہ دولت کوئی نہیں سی ایک اونٹ سی ایک گھوڑا سی فرماندیاں نے اس اونٹ واسطے اس گھوڑے واسطے میں پٹھے آپ لے کے آندی ساں انہاں نو چارہ میں آپ پاندی ساں اے پانی میں خود لے کے آندی ساں آٹا میں آپ گندی ساں روٹیاں نہیں سی پکانی آندیاں انصار سی عورتاں میں نو روٹیاں پکا کے دے دیندیاں سن فرماندیاں نے نبی پاک نے حضرت زبیر نو مدینے تو 2.5-3 میل دے فاصلے تک زمین دا ٹکڑا دیتا اوتے جا کے میں گٹلیاں کٹھیاں کر کے چن کے لیا کر دی ایک دن میں اپنی پیڑی تو واپس آ رہی ہوں نبی پاک علیہ السلام نے میں نو ویکھیا آپ اٹھنی تے سوار نے ہو میرے بھائیو توجہ کرنا اللہ دی قسمیں میرے پیغمبر تو ود کے غیرت مند کوئی نہیں تے نبی پاک دی صحابیات تو ود کے غیرت مند مومنات کوئی نہیں لیکن صدقے جاواں غور کرنا ایمان ہوئے تین دا غیرت ہوئے تین دی پردہ ہوئے تین دا حیا ہوئے تین دا اللہ اکبر اللہ وہ زمانہ میں ایسا جس زمانے کے اندر نبی پاک موجود سن جس زمانے کے بارے میرے پیغمبر نے فرمایا خیر القرون کرنی سارے زمانے اب تو میرا زمانہ بہتر ہے اس دور کے اندر میرے پیغمبر علیہ السلام دی صحابیات اندر کتنی حیا کتنا پردہ کتنی غیرت پائی جاندی سی نبی پاک نے سجیدہ اسماء نو ویکھیا اپنی سواری بٹھا دیتی میرے پیغمبر نے انصاری صحابی سن اللہ اکبر اللہ تے انصاری صحابی او نے جنہاں دے بارے قرآن کہندے والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا اے جتنے بھی نبی پاک دے انصار صحابہ نے یہ سارے پکے اور سچے مومن نے جنہاں دے ایمان دیاں گواہیاں رب دا قرآن بیان کر رہی ہے اے نبی پاک دے انصار صحابہ میرے پیغمبر دے نال نے سجیدہ اسماء فرماندیاں نے نبی پاک نے سواری بٹھا دیتی ہے آپ فرماتے نے اسماء سواری تے سوار ہو جا ماں اسماء فرماندیاں نے میری غیرت نے گوارا نہیں کیتا میں انہا غیر مردان دے نار رڑ کے سواری تے بہ کے سفر کراں کیونکہ میں آپ بھی غیرت مند میرا خامد زبیر دی غیرت مند میری غیرت نے گوارا نہیں کیتا کہ میں غیر مردان دے نار رڑ کے سفر کراں انہوں کہندے نے حیا انہوں کہندے نے غیرت یہ تو پتہ لگ دے جے خامند غیرت مند ہوئے تے بیوی بھی وہ بولو خامند غیرت مند ہوئے تے بیوی بھی غیرت مند ہوندیے اللہ اکبر اللہ حیا سکھائیے اپنے گھر دے اندر تعلیم دیجیے اپنے گھر دے اندر میں پھر گل دہراواں گا ایک بیٹی دی تربیت ایک ماں دی تربیت ایک ماں دی تربیت ایک نسل دی تربیت ایک بیٹی سمر جائے ایک ماں سمر جاندی ہے ایک ماں سمر جائے ایک نسل سمر جاندی ہے ایک بیٹی بگڑ جائے ایک ماں بگڑ جاندی ہے ایک ماں بگڑ جائے ایک نسل بگڑ جاندی ہے معذرت دین میری باپ دا غصہ نہ کرنا ساڈی قوم دیاں ماما بگڑ چکیاں نے تے جس قوم دیاں ماما بگڑ جانو قوماں تباہ ہو جاندیاں نے جس قوم دیاں ماما دیاں گودیاں دے اندر بچے بہ کے مجرے ویکھن ٹک ٹاک ویکھن فلماں ویکھن ڈرامے ویکھن مجرے ویکھن اس قوم دے مستقبل دے اندر قرآن دے قاری نہیں جے پیدا ہوندے دین دے عالم نہیں جے پیدا ہوندے محمد بن قاسم
قاسم نہیں جے پیدا ہوندے، صلاح الدین ایوبی نہیں جے پیدا ہوندے، علامہ احسان نہیں جے پیدا ہوندے، حبیب الرحمن یزدانی نہیں جے پیدا ہوندے، محمد حسین شیخو پوری نہیں جے پیدا ہوندے، عبداللہ شیخو پوری پیدا نہیں جے ہوندے، جنہ ماما دیاں گودیاں دی اندر بچے بہ کے گانے سنن، فلمہ ویکھن، ڈرامے ویکھن، مجرے ویکھن۔ میرے بھائی آگے بڑھئے، اپنیاں بیٹیاں دی تربیت دے معاملے دے اندر بالکل بھی سستی نہ کیجئے، اپنی جیب وچوں پیسہ خرچ کر کے مہنگیاں فیساں بھر کے ساڈیاں بیٹیاں کالجاں یونیورسٹیاں دے اندر جا کے نہ تے حیا سکھدیاں نے، نہ پردہ سکھدیاں نے، نہ نماز سکھدیاں نے، نہ تلاوت سکھدیاں نے، نہ عبادت سکھدیاں نے، وہ تے سکھیا جاندے تے ڈانس سکھیا جاندے۔ اور میں تے جگہ جگہ تے کہندا کرنا، میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی تعلیم غیرت نہ سکھائے، میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی تعلیم حیا نہ سکھائے، میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی تعلیم پردہ نہ سکھائے، میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی توحید دا درس نہ دے سکے، میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی سنت تے بدعت دا فرق نہ کر سکے، میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑا سودی کاروبار نو پہچان نہ سکے، میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی تعلیم رشوت تو نہ روکے، میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا اور جڑی بے غیرتی تو نہ روکے، میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی تعلیم باپ دی قدر نہ سکھائے، میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی تعلیم بھراواں دا قدر نہ سکھائے، میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی بھیناں دا حق نہ دلوائے، میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی تہذیب نہ سکھائے۔ تعلیم او ہوئیے جڑی انسانیت سکھائے، تہذیب سکھائے، ورنہ اے جنیاں ڈگریاں نے، اے ردی دیاں ٹوکریاں نے، انہاں دا کو فائدہ۔ میرے بھائی معذرت نہ غصہ نہ کرنا، ساڑھے بچے ساڑھیاں بیٹیاں اسی اپنے بیٹیاں تے بیٹیاں دی دینی تعلیم واسطے 16 سال لگا دیتے نے تے 16 سال پڑھن دے بعد سب تو پہلا جڑا کام کر دینے، بابا جی باہر جا کے کھنگے آجے، تو اڈی کھنگ ساڑھے بچیاں نو پریشان کر دی۔ اے 16 سال پڑھن دے بعد ماں نو کہیں دینے، ماں باہر جا کے کھنگے آ کر میرے نیانے دی نیند خراب ہوں دی ہے۔ اور ایسی تعلیم نو کی کرنا ہے جڑی 16 سال پڑھن دے بعد ماں دی قدر بھلا دے وے، باپ دی قدر بھلا دے وے۔ اللہ اکبر، آئیے تعلیم مصطفیٰ دیجیے اپنیاں بچیاں نو، باپ دور نہ نکل دے، اور آپ اپنیاں بیٹیاں نو پردہ سکھائیے، اسلامی تعلیم رات دور آشنا کیجئے، تے جدوں بچیاں پردے دار ہون گیاں پھر اللہ دی قسمیں ہر ایمان والی عورت دا ایمان ہے، او دے واسطے سارا کچھ پردے، عورت دا مانا ہی پردے، جے پردہ نہ روے عورت نہیں جرہندی۔ لو میں صحیح بخاری پڑھے سامنے پیش کر لگا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ہن ذرا بول کے بکھاؤ، گلا بھی کھل گیا، اسی طرح محبت اظہار کرو۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، حضور دا جواب نہیں جواب رہن دے۔ بھائی اصغر سلطان صاحب اللہ انہاں دی محبت قبول فرمائے، سانو مولوی رہن دے اور رانے نہ بناؤ، تے رانے دے کام سارے پٹھے ہی نے خیر اللہ اللہ سانو دیندار بنا کے رکھے، برادری تے ہر کسی نو پیاری ہوندی انہاں دی محبت ہے نا، تو جو کرنا حضور دا جواب نہیں جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے،
جس دن دا پڑھیا میں رب دے قرآن نو جس دن دا پڑھیا میں رب دے قرآن نو سینے نہ لگایا نبی جی دے فرمان نو چھوڑ پراں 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 چھوڑ پراں چھوڑ پراں اور کوئی کتاب رہن دے چھوڑ پراں اور کوئی کتاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب اگلا جملہ بڑا کمال جے توجہ دن سماعت فرمانا خزینیاں دی بات نہ نگینے دی بات کر خزینیاں دی بات نہ نگینے دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر خزینیاں دی بات نہ نگینے دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پراں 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 چھوڑ پراں چھوڑ پراں چھوڑ پراں ذکر گلاب رہن دے چھوڑ پراں ذکر گلاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں یہ اگلا جملہ بڑا کمال جے محبت دینا سماعت فرمانا نبی دے صحابہ سانو جان تو پیارے نے جنہاں نو پیارے نے سجا چوکے کو سبحان اللہ اے نبی دے صحابہ سانو جان تو پیارے نے نبی دے صحابہ سانو جان تو پیارے نے حسن حسین ساڑی اکھیاں دے تارے نے جنتی نواب نے جنتی نواب نے جنتی نواب نے نواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن بیت اللہ دے مطاب دے اندر سیدنا عطا بن ابی ربا رحمہ اللہ تعالیٰ دے ملاقاتاں ہوئیاں تے حضرت عطا بن ابی ربا رحمہ اللہ تعالیٰ فرمان دے عبداللہ بن عباس کہنے لگے عطا میں تینو جنتی عورت نہ مکھاواں جی دکھاؤ نہ کڑی عورت جنتی ہے فرمان دے نے اینجے کا عورت آندھی پیو دے والے اشارہ کر کے کہنے لگے اے عورت جنتی عورت ہے حضرت عطا کہنے لگے عبداللہ جی وانو کمیں پتا چلے عورت جنتی عورت ہے حضرت عبداللہ فرمان دے نے کہ دن نبی پاک تشریف فرماؤ اے بی بی آئی ہے میرے پیغمبر علیہ السلام دے کل آخری 5-7 منٹ دی میری گفتگو توجہ کریا جے باس میٹا رحمت کائنات علیہ السلام دے کولے بی بی آئی آکے کندی سونے ہو میں نو مرگی دے دورے پیندے نے دعا کر دیوں اللہ میں نو شفا عطا کر دے وے میرے پیغمبر علیہ السلام فرما دے نے بی بی گال سونے ایک پیکجے اگر قبول کر لویں جی سونی ہوں دستو آپ فرما دے نے ان شئتی صبرتی والا کل جنہ فرمایا بی بی اگر اس بیماری تے صبر کر لویں گی اللہ بدلے دندر تنو جنت عطا کر دے گا میں دعا کرا اللہ تنو شفا عطا کر دے لیکن صبر کریں گی تے بدلے دندر جنت مل جائے گی تے صدقے جاواں انہاں لوگاں دے ایمان انہاں عورتاں دے ایمان تو بی بی نے جنت دا نام سنے تے بیماریاں جی بھول جاندی ہے کہندی سنیو مینوں دنیا دیاں دکھ بیماریاں برداشت
میں لیکن میں جنت اندر جانا چاہنیاں نبی پاک کو واپس مڑ پہیے اینڈ چند قدم گئیے تے پھر واپس ٹر پہیے میرے پیغمبر کو آگی کہندی سونیوں میں بیماری تے صبر کر سکنیاں اے میں بیماری تے تکلیف تے صبر کر سکنیاں لیکن ایک چیز تے میرے کو صبر نہیں ہو سکتا اور اندازہ لگانا مرگی دی بیماری تو بڑی کیڑی تکلیف ہو سکتی ہے پتہ نہیں بندہ کتنے بیٹھا ڈگ جاندہ ہے بے ہوش ہو جاندہ ہے پتہ نہیں لگتا بندہ کس حالت دے اندر لیکن صدقے جاواں بی بی دے امام تو میرے پیغمبر فرماندے نے بی بی کیڑی گل تے صبر نہیں ہو سکتا کہندی ہے سونیو اے مرگی دا تو دا دورہ کدی بازار دے اندر کدی گھر دے اندر کدی مردان دے سامنے میں نوں ڈر لگ دے کتے میں نوں مرگی دا دورہ پوے تے میرا پردہ نہ کھل جائے میرا ستر نہ کھل جائے میں ان اپنیاں پہناں دے کے درخواست کرانگا جڑیاں بغیر کسے وجہ تو ننگے منہ بدارم دندر پھر دیاں نے اللہ کو اقبل ہے ویکھو بی بی مرگی دی مریض ہے لیکن اتنا برداشت نہیں کر دی کہ دے جسم تے کسے غیر مارم دیاں نظرہ پہن میرے پیغمبر نے بی بی دا جذبہ ایمان اور پردہ تے خیاب ویکھیاں نا نبی پاک نے گھات چک لے آپ فرمان دینے اللہ ویکھ لے تیری بندی نو اپنے پردے دیاں کنیاں شرمانے کتنی مضبوط امام دی مالک ہے اللہ میں تیرا پیغمبر دعا کرنا اپنی اس بندی دے پردے نو سلامت رکھنا چابی کندے نے ہسیں آپ ویکھیے اس بی بی نو مرگی دے دورے تے پہندے رہنے لیکن اللہ تعالیٰ نے اس بی بی دا پردہ سلامت رکھی آئے قرآن کہندہ ہے یا ایوہ النبی قل لأزواجکا وبناتکا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالکا ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما اللہ تعالیٰ نے پردے دی گل نبی پاک دے کرانے تو شروع کی تھی آپ دیاں بیویاں نو آپ دیاں بیٹیاں نو پھر مومنہ دیاں عورتاں نو حکم دیتا آئیے میرے بھائی اپنے گھر دے اندر پردے دا انتظام کیجئے پردے نل پردے دا پیغام دیجئے غیرت مند اپنا گھر دا ماحول بنائیے اللہ دی قسمیں دے اندر دنیا دی بھی کامیابی ہے آخرت دی بھی کامیابی ہے چھوٹی جی گل ادھے منٹ دی حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ انہ دا بیٹا نا بڑا مہنگا لباس انہ واسطے خرید کر کے لیا تے عمر ہوگی ہے 70-75 سال کنی 70-75 سال اللہ کو اکبر اللہ تے اینج کر کے ماں جی نو لیا کے لباس دیتا تے ویکھیا تے او دندرو نا ماڑا ماڑا جسم نظر آندہ سی تے ماں جی نے او لباس نہیں پہنیا بیٹا ناراض ہو گیا کہنے لگا ماں جی میں ایڈا قیمتی لباس لے کے آیا تے تسی پہنیا نہیں تے سیدہ اسماء بنت ابی بکر فرما دیا نے بیٹا میری غیرت مند عمر میری غیرت مند زندگی ایک گوارا نہیں کر دی کہ میں اس عمر دے اندر بھی بریک لباس پہنا 70-75 سال دی عمر لیکن غیرت گوائی بولو اسے ابیت یاد ہوئے گی نا کہ جدہ بیٹا شہید ہو گیا تے انہیں پہاڑی ساری چادر لئی ہوئی سی تے صحابہ کہنے لگے بی بی نو ویکھو ادھر بیٹا شہید ہو گیا ادھر ایڈی وزنی چادر لئی کر دیئے تے بی بی دا پتہ کی جواب سی وہ کہنے لگی میرا بیٹا فوت ہویا ہے میری غیرت نہیں مری میرا بیٹا فوت ہویا ہے میری غیرت نہیں مری اے او بیبیاں سن جنہ اپنے جسم دی حفاظت کیتی سی عورت دا مانا پردہ ہے پردے دندر روے تے عورتے ورنہ شیطان دیاں رسیاں نبی پاک نے فرمایا عورت جدوں بازار دے اندر نکل دیئے اور جدوں بازار دے اندر اے خوشبو لگا کے نکل دیئے شیطان مزین کر کے لوگاں دے سامنے پیش کر دے تے جدوں یہ واپس آن دیئے جنی دیر تک گھر آ کے غسل نہیں کر لیندی اللہ تعالیٰ انی دیر تک دی عبادت کوئی نہیں قبول کردہ جڑی خوشبو لگا کے بازار دے اندر نکن والی عورت نبی پاک علیہ اس بڑیاں ساریاں حدیثاں قرآن پاک دیاں بڑیاں ساریاں ایتاں پھر کسے موقع تے مولانا عبداللہ صاحب فرما رہے ہیں وہ مکہ مدینے دے والے دو شعر انشاءاللہ پھر دعا کرنے ہیں مکہ تے مدینے دی کیا شان نرالی
دعا کرو رمضان دا مہینہ آ رہے اللہ تعالیٰ اسے مہینے دن رمضان دیاں برکتہ نصیب فرمائے رمضان دیاں بہارہ نصیب فرمائے میں گے مان رب دا مگینہ گیارو بخشش دا آلہ خزینہ گیارو لٹ لو بغارا رمضان آیا رمضان آیا روزے رکھو گے نا انشاءاللہ تراویاں پڑھو گے نا انشاءاللہ میں گے مان رب دا مگینہ گیارو بخشش دا آلہ خزینہ گیارو لٹ لو بغارا رمضان آیا رمضان آیا دعا منگو اے گو مگینہ کی گو میں دعا منگو اے گو مگینہ کی گو میں مکہ بھی ہووے مدینہ بھی ہووے مکہ بھی ہووے مدینہ بھی ہووے لٹ لو بغارا رمضان آیا رمضان آیا افطاری دے ویلے زمزم کھجوراں افطاری دے ویلے افطاری دے ویلے زمزم کھجوراں افطاری دے ویلے زمزم کھجوراں جنت چ مل سنے سونیاں غوراں تُسی جنت دی حور دے نا تے نہیں بولنا تے پھر ملتان دی حور دا ذکر کرا ہیں کہو سبحان اللہ افطاری دے ویلے زمزم کھجوراں افطاری دے ویلے زمزم کھجوراں جنت چ مل جڑے سونیاں غوراں لٹ لو بغارا رمضان آیا رمضان آیا اس واسطے میں کہہ رہا ہوں کہ مکے تے مدینے دی کیا شان نرالی ہے جتے ٹر دریا لوگو کونین دوالی ہے اے مکہ شگر نرالا ہے مدینہ برکتاں والا ہے انہاں دوواں شہراں دی کیتی رب رکھوالی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے مکے دیوں نی گلیوں سونے دیوں نی ڈلیوں مدینے دیوں نی گلیوں سونے دیوں نی ڈلیوں رج رج تک آئے جدی کملی کالی مکے تے مدینے دی کیا شاہ میرے خیال پاس کری اور بہت کچھ اچھا بڑا کچھ بہت ٹائم ہے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے اور سفراں دے وچ جن کندیاں تے چھایا ہے سفراں دے وچ جن کندیاں تے چھایا ہے سپ پاویں ڈنگ مار یار نہ جگایا ہے
سپ پاویں ڈنگ مارے یار نہ جگایا ہے اج بھی آقا جی دے نال ستے نے جیڑا حق نہیں مندا غیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لین تے نہیں آیا تے جیڑا شان عمر دا منکر گئے او بندہ اج دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک تا وقت سچ زمین تے نہیں آیا تے او صدیق اکبر گئے لوگو جدی مغرت احمد چڑھیا ساری کلکت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا تے روزی کا شریعو قاری ہوتی سی جڑا نام صدیق تو سڑیا صدیق کا کدار گئے او جنت دا جنہیں لڑ صدیق دا پڑھیا آج بھی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے می رتبے کمال دیتے اللہ تعالیٰ صحابہ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے آج دے اس پروگرام نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے جنہ بھائیاں اس بزم دا اہتمام کیتا محنت کیتی کاوش کیتی اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے الحمدللہ رب العالمین الحمدللہ حمدن مسجد بانی حاجی محمد سیف اللہ توحیدی صاحب اللہ تعالیٰ انہوں دی قبر و جنت دا باغ بڑھائے اور بھی جتنے نمازی اس مسجد دے فوت ہو گئے اللہ سب دی بخشش فرمائے الحمدللہ حمدن کثیرا طیب مبارکا فی اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وانت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ پاک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ پاک ساڑھیاں غلطیاں کتائیاں تو درگزر فرما یا اللہ پاک ساڑھے بیمارانو شفا عطا فرما یا اللہ پاک ساڑھے فوت شدگان دی مغفرت فرما یا اللہ پاک میرے سمیت جنہ دے والدین فوت ہو گئے انہوں دیاں قبران جنت دے باغ بڑھا حاجی محمد سیف اللہ صاحب توحیدی صاحب اللہ انہوں دی مغفرت فرما اس مسجد دے دیگر جتنے نمازی فوت ہو گئے سب دی بخشش فرما سب دیاں قبران جنت دے باغ بڑھا یا اللہ جنہ دے والدین زندہ نے خدمت کرم دی توفیق عطا فرما ماں باپ دی عزت ادب احترام کرم دی توفیق عطا فرما یا اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما یا اللہ بچیاں دا جو ادارہ تیرے بندے تیری رضا واسطے چلا رہے یا اللہ انہاں دی محنت نو کوشش نو کاوش نو قبول فرما اپنے غیب دے خزانے چ مدد فرما جڑیاں بہناں اس تعلیم دے اندر حصہ لے رہی نے معلمات مبلغات اور طالبات اللہ سب دی قسمت نصیب اچھا فرما یا اللہ سب دے مقدر نصیب اچھے فرما یا اللہ بیٹیاں دے مقدر نصیب اچھے فرما یا اللہ جنہ گھراں دے اندر جوان تیاں پیڑاں نے ماں باپ پیڑاں پائی رشتیاں دے معاملے دے اندر پریشان نے نیک رشتے عطا فرما یا اللہ جنہ گھراں دے اندر بزرگ بیمار نے شفا عطا فرما جنہ گھراں دے اندر لڑائیاں نے یا اللہ امن پیدا فرما یا اللہ پاکستان دی حفاظت فرما عالم اسلام دی مدد فرما آج دے اس پروگرام نو میرے مالک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما توفنا مسلما والحقنا بالصالحین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین